حضرت حر دی جسم دے اندر کپ کپی تاری گے، جسم دے اندر لرزہ تاری گے. آپ دے جڑے چاچے دے پتر کہندے نے حر اج تک تیرا جیسا ایسا بہادر آدمی اسا نہیں ویکھیا، لیکن تیرے جسم دے اندر اج کپ کپی تاری کیوں وے؟ اے حر تینوں ہو کی گیا وے؟ تو تے بڑا بہادر سے. حر کہندا وے بڑا بہادر ہاں، بڑا طاقت والا وا، لیکن جدوں سامنے ویکھنا وا نا ایک سائڈ تے جنت نظر آوندی گے، ایک سائڈ تے جہنم نظر آوندی گے. میں فیصلہ کرنا چاہنا وا جنت دی طرف جاواں یا جہنم دی طرف جاواں. او چاچے دے پتر کہندے نے حر اے ہو نہیں سکدا، جہنم دی طرف نہ جاویں بلکہ جتے جنت ہے ادھر دا مسافر بن جا. حضرت حر نے جدوں صفاں بنیاں ہوئیاں ویکھیاں ابن سعد دے کول جا کے اپنی سواری لے کے گیا، جا کے کہندا ہے واقعتاً تساں امام حسین نال جنگ کرو گے، واقعتاً تسی قتل و غارت کرو گے. ابن سعد کہندا وے اے تے تلواراں فیصلہ کرن گیاں، حر تینوں کی ہو گیا وے؟ حضرت حر کہندے نے اگر واقعتاً تساں حسین ابن علی دے نال جنگ لڑنی ہے تو پھر میرا بھی فیصلہ سن لو. میں یزید دا کلمہ نہیں پڑھیا، میں حسین دے نانے دا کلمہ پڑھیا ہے. بابا نے کہا سبحان اللہ. فرمایا میں حسین دے نانے دا کلمہ پڑھیا ہے. فرمایا ہو نہیں سکتا، ایک سائڈ تے جنت ہوے ایک سائڈ تے جہنم ہوے. فرمایا میں جہنم چ نہیں جاواں گا بلکہ انہاں دے کول جاواں گا جڑے جنت دے وارث تے سردار نے، جنہاں دے بارے نبی پاک نے فرمایا ان الحسن والحسین سیدا شباب آل الجنہ. فرمایا جڑے جنت دے مالک نے انہاں دے نال جا کے میں اپنے آپ نو جنتی بناواں گا. حضرت حر نے سواری لئی ہے، میرے امام دی بارگاہ دے وچ جا کے عرض کرتے نے حضور اگر بندے نے غلطیاں کیتیاں ہون اب بندہ توبہ کرنا چاہے او دے بارے کی حکم ہے؟ میرے امام فرماندے نے حر تیرا نام کی ہے؟ آگیا تے او شہزادیا تیرا نام کی ہے؟ آگیا جی میرا نام حر ہے. میرے امام فرماندے نے اگر پکی توبہ کر لوں میں، اگر سچی توبہ کر لوں میں تینوں بشارت دینا وا انت حر فی الدنیا والآخرہ. ایتھے بھی تو آزاد ہے اور آخرت دے اندر بھی اللہ نے تینوں جہنم تو آزاد کر دیتا ہے. میرے امام عالی مقام نے جدو حضرت حر نو آزادی دا پروانہ دیتا اتنو جناب یزیدی فوجاں دی طرف اعلان ہو رہے حل من مبارز ہے کوئی ساڈا مقابلہ کرن والا ساڈے سامنے آوے. حضرت حر کہندے نے حضور اجازت دے دو میں انہاں دا سامنا کرنا وا. میرے امام نے فرمایا اپنے سواری تو نیچے آ جا، چند گھڑیاں ساڈے کول ٹھہر جا. عرض کیتی حضور میں تانوں اس جگہ تے روکن والا سا، اج اپنی جان دے کے دنیا نو پیغام دے دیواں گا. جہنم تو کیویں بندے نکل کے جنت دے مسافر بندے نے. آپ نے اپنی سواری نو ایڈی مار کے یزیدی فوج دے سامنے جا کے امام حسین دی عظمت دا خطبہ پڑھیا. انہاں آکھیا اے حر تینوں ہو کی گیا وے؟ یزید دی مخالفت پیا کرنا ہے. یزید دی فوج دا ایک ذمہ دار تے سپاہ سالار سے حسین ابن علی دی طرف جا کے اپنی جان گوا بیٹھے گا، تیرے بچے یتیم ہو جان گے. حضرت حر کہندے نے مینوں بچیاں نال پیار نہیں ہے، اگر بچے میرے ہو جان گے اگر میرے ہوئے تے وہ بھی حسین ابن علی دے نوکر بن جان گے. فرمایا اگر میرے بچے ہوئے وہ بھی حسینی بن جان گے. میرے امام عالی مقام دا اے فوج دا پہلا سپاہی حضرت حر دی صورت دے اندر یزیدی فوجاں دے نال جناب لڑدا امام حسین دی بارگاہ وچ حضرت حر آئے نے. عرض کیتی حضور مینوں اپنے انہاں مبارک ہتھاں دے نال میرے چہرے تے اپنے مقدس ہاتھ پھیر دیو تاکہ قبر جاواں تے قبر دے فرشتے پوچھن کی لے کے آیا میں تاڈے ہتھاں دی خوشبو دس کے آکھاں گا میں حسین دی محبت لے کے آیا ہوں. حضرت حر نے
हुजूर दी बारगाह दे विच आए ने इमाम पाक दी बारगाह विच और आके आप दे हाथ मुबारक अपने चेहरे ते फड़ाए। मेरे इमाम पाक ने आख्या भी होर की चाहना वे? अर्ज की हुजूर कोई शह नहीं चाहिए। फरमाया मैं चाहना वा क़यामत दा दिन होवे, नाना ताडे होण, तुसी मेरे सामने होवो ते मैनू आबे कौसर दे जाम नसीब हो जान, मैनू दुनिया दी कोई शह नहीं चाहिए। मेरे इमाम पाक ने मुबारकबाद दी। फरमाया होर परेशान ना होवी, इत्थे तेरी दुनिया च अख बंद होवेगी, उत्थे मेरे नाना मुस्तफा तेरा इंतजार फरमा रहे हो। इमाम आले मुकाम इमाम हुसैन ने जो हजरत हुर ने मुबारकबाद पेश की थी, फरमाए थे शहीद हो जाएगा, उसे मेरे नाना मुस्तफा तेरा इंतजार फरमा रहे होंगे। हजरत हुर एक जज्बे दे नाल फिर यजीदी फौजां दे अंदर आप जनाब एक बार भी शेर की तरह हमला कर दिया, कूफियां नु जनाब वासले जहन्नम कर दिया आप दे जिस्मां ते जख्म आए, आप दी गर्दन मुबारक नु उन्हां लानतियां ने तड़ तो जुदा कर दिता और आवाज दी हुसैन अपना सिपाही आके ले जाओ। मेरे इमाम आली मुकाम गए हजरत हुर दी लाश मुकद्दसा नु अपने खैमिया दे करीब लेके आए और आके लोगों को दसिया जेड़ा हुसैन नाल प्यार करेगा ओदे नाल इहो जिहा सलूक भी होवे ते कभी परेशान ना होया जे, क्योंकि मौत इको दफा आउंदी है, बार बार मौत नहीं आउंदी। अगर साडे नाल प्यार करना होवे दुनिया तकलीफां भी देवेगी, दुनिया अजियतां भी देवेगी, बर्दाश्त करे आजे और ये वही पैगाम दे आजे जेड़ा हुसैन बने अली दा पैगाम है। हुसैन करबला दे विच सारा कुछ लेके क्यों चले गए हो? फरमाया ये वही गल, ये वही आरज़ू है कि ओदी आन रह जाए, ओदी आन रह जाए, ओदी शान रह जाए, लुटी जावे भावें जोत हुसैन दिया जे, पर नाने दा जिंदा इस्लाम रह जाए। फरमाया सारा कुछ कुर्बान करके मेरे इमाम ने कोई पैगाम दिता, हजरत हुर भी शहीद हो गए। उधर जनाब